انسان کو اللہ نے کمزور بنایا ہے، انسان کو اللہ نے کمزور بنایا ہے، اس وجہ تو اللہ نے آسانیاں فرما دی دیا نے، اور کیڑی آسانیاں نے، کیڑی آسانیاں فرمائیاں نے میرے مالک نے؟ پہلی آسانی یہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، میرے محبوب پیغمبر نے فرمایا، پہلے نبی آباد دے اگر عبادت کرنی ہوندی، عبادت کرتے سن صرف عبادت گاہ دے اندر، مگر میری امت واسطے اللہ نے اجازت دی ہے، ساری زمین اللہ نے پاک کر دی ہے، جتھے چاہے نماز پڑھنا چاہے، سوائے کسی باڑے دے جتھے بکریاں ہوئے، یا جتھے مجھا دے گاما ہوئے، یا ایسی جگہ جتھے جنہوں واش روما کیا جاتا ہے، ایسی جگہ دے عبادت نہیں ہو سکتی، بکریاں دے باڑے اندر، مجھا گاما دے باڑے اندر عبادت نہیں ہو سکتی، وہ دے علاوہ اللہ تعالیٰ نے باقی زمین اور پاک فرما دیتے ہیں۔ پہلی آسانی یرید اللہ ان یخفف عنکم، اللہ تعالیٰ دا ارادہ ہے میرے بندیاں تے آسانی ہو جاوے، اگر ایک مشکل ہوندا اسی کدے بھی گھر نماز نہیں سی پڑھ سکتے، اسی کدے بھی سفر وچ نماز نہیں سی پڑھ سکتے، سانو مسجداں تلاش کرنیاں پیندیاں سن، سانو عبادت گاہ لبھنی پینی سی، اللہ نے ساڈے لیے آسانی فرما دی۔ پھر دوسری آسانی یہ ہے، یرید اللہ ان یخفف عنکم، اللہ دا ارادہ ساڈے تے آسانی کرن دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ نے 50 نمازاں دا حکم فرمایا، آسانی کر کے اللہ نے 50 دی اجازت دے چھڈی، اگر 50 پڑھنیاں پیندیاں، جڑے 5 بھی نہیں پڑھدے او سوچن، جڑے 5 پڑھدے نے ادھر کہن گے جی 50 بھی ہوندی ہے جی پڑھی رہنی ہے، وہ 5 بھی پڑھنے ہیں، اللہ دا حکم سمجھ کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت اور آپ دا طریقہ سمجھ کے اسی 5 پڑھنے ہیں تے 50 بھی ہوندی ہیں پڑھی رہنی ہے سی، تے جڑے 5 بھی نہیں پڑھدے او سوچو جے 50 ہوندی ہیں تے کی ہے کنا زیادہ گناہ، کنا زیادہ اللہ نماز ہوتا، 50 جے 50 پڑھنی پیندیاں پھر سارا دن نماز ہی پڑھتے ہیں، 50 نمازاں جو پڑھنی سن پھر سارا دن نماز سنتا فرض نفل بس ایسے کام تے رہندے، لیکن یرید اللہ ان یخفف عنکم، اللہ اپنے بندیاں تے آسانی کرتا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوالیاں فرمانے توجہ کرنا، میں عرض کیتا وے پہلی آسانی اللہ نے فرمائی ہے ساری زمین کو عبادت گاہ بنا دیتا ساڈے واسطے، دوسری آسانی فرمائی ہے 50 نمازاں تو اللہ نے 5 دا حکم فرما دیتا ساڈے واسطے، تیسری اللہ نے آسانی فرمائی ہے رمضان مبارک دے روزے رکھنے آ، پہلے روزے نہیں جوندے سن، جدوں روزہ رکھنا شام تو رکھنا، جو کھانا پینا شام کو کھانا، پھر رات کچھ نہیں کھانا، سحری ٹائم کچھ نہیں کھانا، اگلے دن پھر شام کو کھانا، یعنی 24 گھنٹیاں دا روزہ 12-13 گھنٹیاں دا ہو گیا، یہ بھی اللہ تعالی نے آسانی فرما دی تھی۔ چوتھی آسانی اللہ نے فرمائی پہلے یہ جوندا سی جدوں رمضان دا مہینہ آندا، پورے رمضان دے مہینے اندر کوئی مرد اپنی بیوی دے قریب نہیں سی جا سکدا، لیکن مومن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت محمدیت کے اللہ نے آسانی فرما دی تھی، روزے دی حالت اندر کوئی مرد اپنی بیوی دے کول نہیں جا سکدا، یعنی اگر روزے دے علاوہ رات کو اپنی بیوی دے بستر تے جا سکدا ہے، اللہ نے رمضان اندر بھی اجازت فرما دی تھی۔ پنجویں آسانی اللہ تعالیٰ نے یہ فرمائی ہے توجہ کرنا خواہ کرنا، آسانیاں یرید اللہ ان یخفف عنکم، اگر وضو کرنا پیندا تے پانی نہ ہوندا، دیکھو نا پچھلے دن تے ہنیری آئی، ایسی ہنیری آئی ہے جنہیں بڑیاں تباہیاں کر ساڈے بنگلہ گوگیرا دے اندر 9 جنازے نکلے، 9 جنازے، ہندیری اتنی تیز سی، غریب لوگ سن گھر دے اندر بیٹھے تے نال گواڈی امیر سن، امیراں دے چبارے سن، چبارے انہوں نے چبارہ بڑھایا سی، اتنا تیز نیر آیا آندھی آئی، وہ چبارہ گر کے غریباں دی چھت تھی تے وہ سارے لوگ ہی تھلے فوت ہو گئے۔ 9 جنازے نکلے، بکارا شہر اندر 5 جنازے کٹھے اس طرح نکلے، اس ہنیری نے ایسیاں تباہیاں لا دیتیاں نے۔ پھر یہ اندر بجلی دا نظام ہے، ساڑھے کل بجلی دے نظام دے وجہ تو پانی ہے، تو جدو بجلی نہ ہوئے تو پانی تو بڑی تنگی ہوندی ہے، تو آجے تھے ہون بیٹھے لائٹ آ گئی ہوئی، ساڑھے پنڈا ہی تے جی آئی 4 دن ہو گئے جب تک ساڑھے میرے گھر پورے علاقے جی لائٹ نہیں، کھمبے نہیں گرے اس طرح، تے اللہ فرماتے ہیں میں آسانی کر دیتی ہے، پہلی امتاں دی آسانی نہیں سی، تو آجے لیے کیتی ہے پانی نہ لبے تے مٹی نہ لی تیمم کر۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آؤ،
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیواریاں کروانے توجہ کرنا صحیح مسلم دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر دے صحابی امام مسجد نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی مگر دا جسم ناپاک ہو گیا جدوں سردی بڑی سی بہت زیادہ سردی سی پانی انج جمیا سی جویں برف ہوندی ہے تے بہت دور پانی سی ادھر نماز دا ٹائم ہو گیا اور صحابی نے کی کیتا جلدی نہ اٹھیا تیمم کیتا تے تیمم کرن دے بعد نماز پڑھائی نماز پڑھان دے بعد پریشان ہو گیا میں نماز نہ پڑھاندا تے لوکاں نے گلاں کردیاں سن اور میں نماز پڑھا لی مگر کسی نوں پتہ نہیں مینوں تے پتہ ہے نہ میں کیویں نماز پڑھائی ہے اے چلدیاں چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا امام کائنات رد کردا سونیا اے مسئلہ گزریا میرا جسم ناپاک سی ادھر نماز دا ٹائم ہو گیا ادھر سردی اتنی سی اگر میں اس پانی دے نال نہا لیتا ہو سکتا سی میری جان نکل جاندی میں اپنی جان کو بچان واسطے تیمم کر لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج تو کیوں کیتا کدے کو پوچھ کے کیتا اور صحابی عرض کرتے سنیا اور گل تے مینوں یاد نہیں سی آئی بس اتنا یاد آیا سی یرید اللہ ان یخفف عنکم اللہ اپنے بندیاں واسطے آسانی کرنا چاہتا ہے میں اللہ دی آسانی تو فائدہ اٹھایا صحابی نے اتنی گل کیتی میرے نبی پاک مسکرا پے آپ دے دندان مبارک نظر آن لگے جے اللہ تعالیٰ اپنے بندیاں دی آسانی کرنا چاہتا ہے کیونکہ اللہ تعالیٰ فرماتے ہیں خلق الانسان ضعیفا کیونکہ انسان بڑا کمزور جو ہے انسان خطا کار جو ہے انسان پر گناہ ہو جاتا ہے غلطی ہو جاتی ہے اللہ اپنے بندیاں سے مہربانی کرنا چاہتا ہے اگلی بات مولا فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل الا ان تکون تجارۃ عن تراض منکم ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما